زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، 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 جے رب نے محمد بنایا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا، اور کوئی شہر نہ ہوندا، کہہ دیو سبحان اللہ، ایک میری بات تاکو سبحان اللہ، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے نبی نو بنایا نہ ہوندا، جے صدنا نہ ہوندا نبی نو عرش تے، جے صدنا نہ ہوندا نبی نو عرش تے عرشاں نو رب نے سجایا نہ ہوندا، تے عرشاں نو رب نے سجایا نہ ہوندا، اے چن آسمان دا ٹوٹی دا نہ یارو، اے چن آسمان دا ٹوٹی دا نہ یارو، جے انگلی نو سونے ہلایا نہ ہوندا، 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 کسے پوچھیا عید دے چن کولوں تے کدی تو وی عید منائی گئی، اس آکھیا میری زندگی وچ ایک ایہو جئی رات بھی آئی، تے وچ ملک عرب دے ایک سونے نال پیار تے انگل ہلائی گئی، او تے انگل تے پاک اشارے تے میں ٹوٹ کے عید منائی گئی، میں ٹوٹ کے عید منائی گئی۔ اس طرح کی مزید ویڈیوز کے لیے یوٹیوب پہ ہمارے چینل باروی میڈیا 92 سبسکرائب کرنا مت بھولیں۔ مزید اپڈیٹس کے لیے ہمارا فیس بک پیج باروی میڈیا 92 اور ٹویٹر آئی ڈی باروی میڈیا 92 فالو کریں۔ تھینکس۔